اج پیر نو دین دی گل کریے مرید بے غیرت آکھ دینے پیر دی طبیعت نہ ساز ہے آکھیے دین محمدی نو ضرورت ہے او کمینے مریدان پیر صاحب جناب آرام پہ کر دینے اسا پوچھنا چاہنے تیرا پیر اس پیر تو وڈا ہے او جدی دین لئی طبیعت خراب ہے شلا اس پیر دیا نسلہ ممکن جنا محمد دے دین تو دور ہے شلا اس پیر دے سا ممکن اور پیری مریدی لٹن دا نا نہیں ہے اسا پوچھنا چاہنے مولویو پیرو اے سادی شریف غیرت مند قوم توڑیاں گڑیاں چم دینے تو سا آؤ تے چڑھان جناب والا چاننیاں گڑیاں تھلے بچھائیے اے توڑے ہاتھ چمین توڑیاں جتیاں چاہ کے سائر سے رکھے تو سا گھر رے چاہو اے تو انو جناب دیسی گھی نال تو انو جناب کو دے ڈال توڑی جناب تے خدمت توازو کر دینے دسو تے صحیح مولویو توڑی عزت دین دی وجہ نہ لے پیرو توڑی عزت دین دی وجہ نہ لے اگر دین نو پیر دی لوڑ پوے گھروں نہ نکلے بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں مولوی نو دین دی ضرورت ہے دین نو مولوی دی ضرورت پوے گھروں نہ نکلے انو بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں نات خان دین لئی میدان اچ نہ نکلے انو بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں عشق رسول دے دعوے کرن والے عشق رسول صرف ایدا نہ نہیں ہے عشق رسول ویکھنا چاہنا ہے پھر کوٹ لکھپت دے قیدی خادم حسین نو ویکھ لے پھر لاہور دیا سڑکاں تے محمد دے نعرے لامن والے خادم حسین نو ویکھ لے اسلام آباد دیا یک بستہ ہواواں وچ بیٹھ کے فیض آباد دے پل تے ہزاراں شل سینے تے جھل کے اور سدیاں گولیاں کھا کے تاجدار ختم نبوت دے نعرہ لامن والے امیر المجاہدین نو پوچھ عشق کی دا نا ہے تاجدار ختم نبوت زندہ باد ایویں فقتلو نہیں کہنا نالینج کرنا ہے فقتلو پتہ لگے بھئی انہا چیر کے رکھ دینا کافر من شب نبیان مووی گھما ذرا پتر جی دا منہ تلے تے ہاتھ تلے اس بے ایمان دا بھی فوٹو کھچ لے من شب نبیان اینج کر کے دسو کیرٹ فلٹر نو پتہ لگ جائے اے ساڑیاں دسترخوان دیا ہڈیاں چوسن والے عمران خان تے دے چیلے چماٹے نہیں اے محمد عربی دے غیرت مند غلام نے من شب نبیان